أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بادشاہ انہاں سلام کر دے تیرے درد جڑے مرید بن گئے تیرے درد ٹکڑے کھاون والے کوئی بہو تے کوئی بایزید بن گئے جنہاں تیرے حسین نال ویر پایا او جہنمی شمر یزید بن گئے جنہاں حسین دنانے نال پیار پایا کوئی داتا بن گئے کوئی فرید بن گئے تیرا نام سنبھل رہے سفر دا تیرے نا کو شام سویر چما تیرے اسم کو ادبو ہت لاما ول ہت اپنے بہو دیر چما تیری شان قرآن دے لفظ چما اوندی ہر ایک زبر تے زیر چما میرے لب ارشد کافورت نہیں بڑی حسرت ہے تیرے پیر چما جس دل وچ خوشبو حضور دی نہیں اوندے بوٹے کو جڑا تو کڈ دے وہ کملی والے نال